فرمایا وَنَضْرِبُ وَجْهِ، فرمایا کہ اس نو منہ تے نہ ماریا کر. آئی ساڑے نوجوان تھوڑے جا مسئلہ ہوئے لے جی ہاتھ چکیا دے ماریا منہ تے. اے نہیں پتا کہ شریعت نے منع کیتا ہے. چہرے تے مرد نو اجازت نہیں ہے کہ وہ تھپڑ منہ تے مارے عورت. سمجھ آ رہی ہے؟ اگے فرمایا میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ اندے واسطے اچھائی برتاؤ کرو، اندے گیلے نہ کرو، انہوں تنگ نہ کرو. فرمایا وَلَا تَحْجُرْ إِلَّا فِي الْبَيْتِ، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اندہ دل نہ دکھاؤ، انہوں اپنے تو جدا نہ کرو. فی اللہ فی البیت، اپنے گھر دے اندر. اے حدیث پاک تو اسی کی سبق لینا ہے کہ اگر تو آڈے تے اس دے درمیان کوئی ایسی گلاں ہو جانیاں عزیزو دوستو تے تسی جناب والا اس چیز تے آمادہ ہو کہ اپنے ایک گھر ٹر جاوے، اپنے گھر ٹر جاوے. شریعت نے منع کیتا، شریعت حکم دے رہی ہے الا فی البیت. اگر تواڈے نال کسے گل تو جناب والا آپس وچ لڑائی جھگڑا ہو گیا ہے تے فرمایا اپنے گھر تو دور نہ کر، اپنے گھر تو دور نہ کر. اپنا کمرہ علیحدگی وچ، اپنا بستر علیحدگی وچ کر لا، لیکن اپنے گھر تو دور نہ کر. کیوں؟ اگے فرمایا نوجوانوں سنو کہ ہو سکتا ہے کہ تیری زندگی دی گڈی نو جڑی چل رہی ہے کسی وجہ تو روکی ہے، ہو سکتا ہے کہ اس گڈی نو کئی ایسے نوجوان اندر داخل ہو کے ہو نہ خراب. کوئی نوجوان اٹھے ہاں جی پیغام کر لو فلاں خاتون جڑی اوندا خاون جڑا بڑا سخت انہوں ماردا ہے، تسی اس طرح کرو طلاق لے لو، طلاق لے لو، اسی شادی کران گے. جوان نو ہاں بھئی نوجوانا شریعت 4 جائز نے، کوئی مسئلہ نہیں، تو پریشان نہ ہو، شادی تیری دوبارہ کر دیساں. اور اللہ دے نیک بندے اگر کسی وجہ تو کوئی مسئلہ بنیا بھی ہے انہوں اپنے گھر تو جدا نہ کر، بلکہ اپنی چھت تھلے انہوں بسترہ علیحدہ کر دے، انہوں نصیحت آئے، انہوں سبق آ جاوے تاکہ وہ تیرے نال جناب والا خود ہی صلح